محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ کے لیے دعوت دیتا ہوں ننھے مجاہد، ننھے خطیب، محترم جناب حضرت مولانا ابو بکر سلطان صاحب حافظہ اللہ تعالیٰ کو کہ وہ تشریف لائیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ تشریف لاتے ہیں حضرت مولانا ابو بکر سلطان صاحب۔ السلام علیکم۔ ٹائم کافی زیادہ ہو گیا تو میں لمبی چوڑی تقریر نہیں کرنی، انشاءاللہ میں فجر تو پہلے ہی چھڑ دواں گا انشاءاللہ۔ شیر ربانی حضرت مولانا عبد الرؤف یزدانی صاحب دا کتاب فجر تو بعد ہوئے گا۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ وبارک وسلم وصلی علیہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔
وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ حضرات، آج دی اے عظیم و شان کانفرنس جو کہ پولیک سیالکوٹ دے اندر منعقد کی گئی ہے، اور اس کانفرنس نو منعقد کرنے والے جتنے بھی احباب نے محنتاں کیتیاں، اللہ انہاں دیا محنتاں کافشاں نو اپنے دربار اندر قبول و منظور فرما۔ حضرات، اسلام دے شہداء دی فہرست اتنی وسیع و عریض ہے کہ ہر روز ایک شہید دا تذکرہ کیتا جائے، زندگی ختم ہو سکتی ہے لیکن شہیداں دے تذکرے ختم نہیں ہو سکتے، کیونکہ جانا دین والے آنے کیتے بدر دے اندر اپنیاں جانا قربان کی دیاں، جانا دین والے آنے کیتے احد دے اندر اپنیاں جانا قربان کی دیاں، جانا دین والے آنے کیتے خندق دے اندر اپنیاں جانا قربان کی دیاں، جانا دین والے آنے کیتے 23 مارچ 1987 دے اندر اپنیاں جانا قربان کی دیاں۔ حضرات، میرے آقا علیہ السلام جولیاں پھیلا پھیلا کے دعاواں کر دیں، اے میرے اللہ، میں اپنے جگر دا خون دے دے کے تے اینا میرے ساتھیاں اپنے گلے کٹوا کٹوا کے شجر اسلام دی آب یاری کیتی ہے۔ اے میرے اللہ، اے جیرا بوٹا کھیل کھلا گیا ہے،
اللہ اس اسلام دے چمنستان نو قیامت دیاں کندھا تک ہریاں بھریاں رکھی اینج جولی پھیلائی ہے تے میرے آقا علیہ السلام التجاوا کر دینے سدا پھولا رہے چمن میری امیدوں کا جگر کا خون دے دے کے یہ بوٹے میں نے پالے ہیں حضرات نبیات صدیقاں دے بعد رب دے ہاں اگر کسے دا مقام تے او شہید ہے قربانیاں تے شہادتہ کئی قسم دیا نے ایک آدمی اللہ دی توحید دی شہادت دین دے اپنی زبان نال ایک آدمی اللہ دی توحید دی شہادت دین دے اپنی انگلی نال ایک آدمی اللہ دی توحید دی شہادت دین دے اپنے قلم نال اور ایک آدمی اللہ دی توحید دی شہادت دین دے اپنا گلا کٹوا کے شہادت دا جام پی کے ایک قربانی اولاد دیئے ایک قربانی والدین دیئے ایک قربانی کربار تے وطن دیئے اور سب نالو بڑی قربانی اپنی جان دیئے ایویں تے نہیں نہ اللہ نے چرچے کیتے شہیداں دے ایویں تے نہیں نہ انیاں شانہ بیان کی دیاں نبیاں تے صدیقاں دے بعد رب دے ہاں اگر کسے دا مقام تے او شہید تسی پوچھو گے کتھے لکھے ہیں لو قرآن سن لو اللہ فرمان دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ سبحان اللہ ذرا ہولی کے آجے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ ذرا تھوڑا جے ہور ہولی وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ جنوں قرآن نال پیار ہے او بولے جنوں نہیں پیار او نہ بولے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا
اللہ اج ساریاں دے سینیاں نو اج قرآن دے نور نال منور فرما آوازاں دیاں نے جیڑا اللہ تے او دے رسول دی اطاعت کردا اے فاولائک مالذین انعم اللہ بس او لوگ قیامت دے دن انعام یافتہ لوگاں دے نال ہون گے او کنے طبقے نے 4 طبقے من النبیین والصدیقین والشہداء والصالحین نبیاں دے نال ہوئے گا صدیقاں دے نال ہوئے گا شہیداں دے نال ہوئے گا اور والصالحین اولیاء الرحمن دے نال ہوئے گا وحسن اولئک رفیقا اجے نہیں جے سمجھے تے میں قرآن پاک دا ایک اور مقام سنا دیواں اے دے اندر میرے اللہ فرماندے نے ان اللہ اشترا من المؤمنین کہو سبحان اللہ ان اللہ اشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم اللہ فرماندے نے اے ایمان والے ہو میں تواڈیاں جاناں تے مالاں دا جنت و سودا کر لے آئے اللہ جی پھر کی کرنا ہے فرمایا یقاتلون فی سبیل اللہ میری راہ وچ لڑدے رہنے جہاد کردے رہنے فیقتلون مارنا وی ویقتلون آپ شہید بھی ہونے وعدن علیہ حقاً فی التوراۃ والانجیل والقرآن کیتے آواز ہوندی ہے ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربہم یرزقون اللہ فرماندے نے جیرے میرے راہ وچ اپنے گلے کٹوا لیندے نے انہاں نو تسی مردے نہ سمجھے آجے اللہ او تے پھر فوت ہو جاندے نے بیوی انہاں دی بیوہ ہو جاندی ہے بچے یتیم ہو جاندے نے تے اے قبراں دے اندر دفن ہو جاندے نے تے اسی انہاں نو مردے کیوں نہ تسلیم کریے اللہ سارے شکو کو شبہات دور فرما دیندے نے بل احیاء عند ربہم اللہ فرما دینے او دنیا دی زندگی نہیں جے عند ربہم اونا دی زندگی اونا دے رب دے کولے بل احیاء عند ربہم دنیا دی زندگی ختم ہو جاندی ہے عند ربہم یرزقون
جدو شہید دا گلا کٹیا جاندے خون زمین تے گردے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے کہ اللہ شہید دا خون دا ایک قطرہ زمین تے ڈگن تو پہلے ہی او دے سارے گناہ معاف کر دیندے نے تو ساتھ میں مر کے قبراں چ جانے قبراں چ اٹھنے حساب کتاب ہونے باچو قسمتاں ہویاں تے جنت وچ داخلہ ملنے لیکن شہید دا مقام اے ہے ادھرو گلا کٹیا جاندے تے ادھرو رب دی جنت دے اندر داخل ہو جاندے اے جیرا مقام میں شروع چ بڑے ہیں اے پھر نوٹ فرما لو اللہ فرما دینے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون اللہ فرماندے نے اے ایمان والے ہو سارا ہی سلام پھلیا پھلے ہیں اے تے قربانیاں نال پھلیا پھلے ہیں شہیداں دیاں شہادت رنگ لے آئیاں نے اس واسطے شہادت جیریے اے دیتے افسوس نہیں کرنا بلکہ صبر کرنے کیونکہ رب صبر کرن والیاں دے نالے اگے اللہ فرمان دینے ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون اللہ فرماندے نے جیرے میرے راہ وچ شہید ہو جاندے نے انہاں نوں تسی مردے نہ سمجھے آجے بلکہ او تے زندہ نے لیکن تسی انہاں دی زندگی نہیں سمجھ دے پروانے او قرآن دے او شہید تے بڑے نے لیکن میں چند شہیداں نال تواڈی ملاقات کرا دیواں میدان احد تے میرے آقا علیہ السلام دے شارباغ اندر ایک کافر نے تلوار ماری میرے آقا علیہ السلام نے لوہے دا کھود پائے او دیاں کریاں لوہے دیاں او سر مبارک دے اندر کھس گئیاں میرے آقا علیہ السلام بے ہوش ہو کے احد دے میدان دے اندر ایک گھرے دے اندر گر گئے ہوش آیا تے میرے آقا علیہ السلام میدان احد وال نظر مار دینے تے میدان احد جے رہے او لاشاں نال پرے ہیں ایک لاشے وال جاندے نے تے اگے بڑھ دینے دوسرے لاشے وال جاندے نے تے اگے بڑھ دینے تیسرے لاشے وال جاندے نے تے اگے بڑھ دینے چل دیاں ایک ایسے لاشے تے میرے مصطفیٰ پہنچ دینے جس لاشے دا نک بھی کٹ دیتا گیا جس لاشے دے کان بھی کٹ دیتے گئے جس لاشے دے دند بھی توڑ دیتے گئے جس لاشے دا سینہ چیر کے دل بھی کر دیتا گیا دل نو چبا دیتا گیا کان تے ناک نو رسیاں چ پرو پرو کے ہندہ نے اپنے گلے دا ہار بنا لیا اے میرے محبوب آئے پتہ لگاؤ سونے نبیا اے لاشا تیرے چاچے حمزے دا لاشا اے تے سید الشہداء دا لاشا میرے آقا علیہ السلام نال حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی دوری تیری رشتہ داری ایک تے چاچا لگ دینے
دوسرا اسلام دا رشتہ ہے تے ایک دودے پرا بھی لگ دینے تے میرے آقا علیہ السلام لاشے تے کھڑے نے دوروں ہی نظر آ رہی ہے کمائی ہوندی ہے میرے آقا علیہ السلام پھر نظر اٹھا دینے پتہ لگا کہ پھوپھی صفیہ آ رہی ہے میرے چاچا دی ہمشیر آ رہی ہے آقا علیہ السلام فرمان دینے اے میرے پیارے زبیر اپنی امی جانو تے میری پھوپھی جانو روک دے اگے تسی نہیں آ سکدیاں جا کے آندے نے اماں جی جگاں دے پیر نے منع کر دیتا ہے اگے تسی نہیں آ سکدیاں تے پھوپھی صفیہ آندی ہے اے میرے پیارے محمد اے میرے آقا محمد صلی اللہ علیہ وسلم مینوں اگے اون دے مینوں اپنے ویر دی آخری وری زیارت کرن دے میں بے صبری دا مظاہرہ نہیں کراں گی پروانے او قرآن دے او میرے آقا علیہ السلام نے اگے اون دیاں اجازت فرما دیتیاں تے پین ویر دے لاشے تے اون دیئے وین دیئے ناک کٹ دیتا گئے کان کٹ دیتے گئے نے داند توڑ دیتے گئے نے سینہ چیر کے دل بھی کر دیتا گئے دل نو چبا دیتا گئے تے پھوپھی صفیہ آندیے اے میرے خالقہ مالکہ کہ آمد دے دن تیرے دربار اندر پہنا بھی پیش ہونگیاں شہیداں دیاں ماواں بھی پیش ہونگیاں شہیداں دیاں بیٹیاں بھی پیش ہونگیاں شہیداں دیاں بیویاں بھی پیش ہونگیاں شہیداں دیاں اللہ نے حمزہ دی ہمشیر بھی پیش ہوانگی اے میرے اللہ میں اپنے ویر دی شہادت دے سینہ کوٹیا کر نہیں آئی اللہ میں تے مبارکہ دین آئیاں اللہ میں تے مبارکہ ودائیاں دین آئیاں کہ اے اللہ میرا ویر تیرے دین دے کم آئے اللہ پٹنا نہیں مبارکہ دینیاں اے تے سعادتہ نے شہادتہ تے سعادتہ نے شہادتہ تے گاج کے بولو شہادتہ تے سعادتہ نے آواز دیئے ولا تقولوا لمن یقتل فی سبیل اللہ اموات بل احیاء ولکن لا تشعرون پروانے او قرآن دیو آؤ تو انو ایک ہور شہید وکھاواں اے بدر دا شہید نہیں اے احد دا شہید نہیں اے خندق دا شہید نہیں اے مکہ دا شہید اے دا نام حضرت عبداللہ ابن زبیر رضی اللہ تعالی عنہ اینج سولی لٹکا دیتے گئے ایک دن ننگ گئے دو دن ننگ گئے نے تین دن ننگ گئے نے او نہ سمجھیا اے دی ماں نہیں آئی تے ماں پتہ جے کیری ماں دنائے اسماء رضی اللہ تعالی انہا اے حوصلے والی مائی ہے اینو اطلاع مل جاندی ہے کہ تیرے بیٹے نو بیت اللہ دے کنگریاں نال ٹانگ دیتا گیا ہے نئی مائی اے ناکھیا اے تھولا شاؤدار کے تے حضرت عبداللہ ابن زبیر رضی اللہ تعالی عنہ نو مکے دے ایک چونک وچ ٹانگ دے وہ مکے دے چونک وچ ٹانگ دیتا گیا کسی نے آکھیا نہیں اسماء تیرا پتر مکے دے ایک چونک وچ ٹانگ دیتا گیا ہے چل ویک دے لے مائی کروں نکل دیئے ہاتھ وچ ڈنگوری پکڑیے تے راستے وچ لاشا بیٹے دا نظر ہوندے تے مائی ٹیک لگا کے کھلو جاندیے تے سولی تے اپنے بیٹے نو مخاطب کر دیئے آندیے ہو چکی دے
دیر کہ منبر پہ کھڑا ہے یہ خطیب اپنے مرتب سے اترتا نہیں ہے اب بھی یہ سوار مائی آندیو میرے پترا جدو زندہ سی او دو بھی اینا تو اچھا کھلو کہ قرآن سناندہ سی آج جدو شہید ہوئے ہیں ہون بھی اینا تو اچھا ہی کھلوتائیں آواز ہوندیے ولا تقولو لمن یقتلوا فی سبیل اللہ اموات بل احیاء ولکن لا تشعرون پروانے قرآن دیو آؤ توانو ایک ہور شہید وکھاواں اے تے دعا ما کر دے کی دعا کر دے آندے اللہم انی اسالوگا شہادتن فی سبیلک ووفاتن فی بلد رسولک آندے اللہ منو شہادت دی موت دے دے تے منو موت آئے تے تیرے نبی دے شہر دے اندر آئے دعا قبول ہو گئی 27 ذوالحج دیئے تے میرے فاروق رضی اللہ تعالی عنہ فجر دی جماعت واسے مسجد دے اندر تشریف لے آندے نے جماعت شروع ہو گئی تلاوت بھی شروع ہو گئی ادھر ایک قاتل آئے ابو لولم نجوسی نے کھنجرہ دیوار کیتے تے بار بار کیتے میرے فاروق بے ہوش ہو کے زمین تے گر جاندے نے ایک صحابی اگے ود کے جماعت مکمل کروان دینے حضرت عمر نے جد ہوش آیا تے زبان تے کیا گل نکل دیئے میرے تیوار کرن والا کونے صحابہ کرام مرض کر دینے ابو لولو مجوسیے جنہیں کچھ دیر پہلا تمکی لائی سی تے حضرت عمر فرمان دینے الحمدللہ اللہ دا شکرے اللہ میں کسے مسلمان دے تو نہیں شہید ہو رہا اللہ میں تیرے دین دی خاطر شہید ہو رہا وہاں تے حضرت عمر فرمان دینے میرے بیٹے عبداللہ نو بھلاؤ حضرت عبداللہ نو بھلایا گیا حضرت عبداللہ آکے دیکھ دینے کہ ابا جی دا پیٹ پھٹ گئے آنتریاں زمین تے گر گئیاں نے مسلح خون خون ہو گئے تے چیکھا مارنیاں شروع کر دین دینے تے حضرت عمر فرمان دینے عبداللہ اما جی عائشہ صدیقہ کو چلا جا تے جا کے میرا سلام عرض کریں تے جا کے آکھی میرے ابا جی تے کسے نے وار کر دیتا ہے تے میرے ابا جی دی خواہش ہے کہ آقا علیہ السلام دے قدمہ دے اندر جگہ مل جائے جا کے آندے نے اما جی میرے ابا جی تے کسے نے وار کر دیتا ہے تے میرے ابا جی دی خواہش ہے کہ آقا علیہ السلام دے قدمہ دے اندر جگہ مل جائے تے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دیا نے ایک میرے سر دے تاج دی جگہ سی دوسری جگہ میرے ابا جان دی سی تے تیسری جگہ میں اپنے واسطے رکھی سی لیکن تیرے ابا جیوں نے جنہاں میرے سر دے تاج نے رب کو لو منگ منگ کے لے آئے میں انکار نہیں کر سکتی جا اپنے ابا جی کو چلا جا تے جا کے مبارکہ دے دے حضرت عبداللہ کے عرض کر دینے ابا جی مبارکہ ہون اما جی نے اجازت دے دیتیا نے تے پروانے قرآن دیو
27/1/28/2/29 یکم محرم دا سورج چڑھ دے تے میرے فاروق رضی اللہ تعالی عنہ رب نو پیارے ہو جاندے نے پروانے او قرآن دے او کنیاں عظمت والے صحابہ جنہاں نے اپنا تن من دن اللہ تے او دے رسول تو قربان کر دیتا پھر میں کیوں نہ کہاں نبی دے صحابہ چارے یار ویکھ لیں اینا چوا نال کر کے پیار ویکھ لیں جنوں صحابہ نال پیارے کہے سبحان اللہ اجے سارے نہیں بولے گج کے کہو سبحان اللہ نبی دے صحابہ چارے یار ویکھ لیں اینا چوا نال کر کے پیار ویکھ لیں نبی تے صدیق دا پیار پہ گیا اینا چوا وچوں نمبر صدیق لے گیا نبی تے صدیق دا پیار پہ گیا اینا چوا وچوں نمبر صدیق لے گیا اٹھایا جس نبوت دا پار ویکھ لیں اینا چوا نال کر کے پیار ویکھ لیں تے فرماندے کی نے نبی نے سی منگیا رب نے سی کلیا آہا کے صحابہ دے سانگ سی رلیا نبی نے سی منگیا رب نے سی کلیا آہا کے صحابہ دے سانگ سی رلیا شانہ والا عمر جرار ویکھ لیں اینا چوا نال کر کے پیار ویکھ لیں تے شرم و حیا نال زندگی نبائی جس دولت اسلام دی خاطر لٹائی جس چندہ دیتا اونٹھا دی قطار ویکھ لیں اینا چوا نال کر کے پیار ویکھ لیں تے فاطمہ دا شوہر علی المرتضی انتخاب جیدہ کیتا سونے مصطفیٰ فاطمہ دا شوہر علی المرتضی انتخاب جیدہ کیتا سونے مصطفیٰ علی شیر حیدر کرار ویکھ لیں اینا چوا نال کر کے پیار ویکھ لیں پروانے او قرآن دیو آؤ توانو ایک ہور شہید وکھاواں اینو اج 40 دن نے ایدہ کھانا بھی بندے تے پانی بھی بندے تے اپنی چھتوں کھلو کے آندے نے او بلوائیو سپائیو او کوئیں دا پانی بند کر دیتا جیرا خرید کے میں ہی وقف کیتا اس مسجد وچ میرا داخلہ بند کر دیتا جی دے پیسے بھی میں عثمان نے ادا کیتے صحابہ کرام آندے نے اجازت دے وہ انہاں مار دئیے انہاں مدینے چو کٹ دئیے تے مدینے نال پیار نے آندے نے میں نبی دے شہر ویچ خون ڈگدا ویکھ نہیں سکدا نبی دے شہر چ فساد ویکھ نہیں سکدا اپنی جان تے دے دیواں گا لیکن نبی دے شہر ویچ امن ہی رہن دیواں گا 40 دن گشی ہوندی ہے
گشی آندی ہے گل سنیا جے تیان نال پہرے دار بوئے تے کون نے عبداللہ ابن عمر عبداللہ ابن زبیر عبداللہ ابن عباس حسن و حسین میں پوچھنا چاہنا جے اے لڑائی سی تے پیرا کادا گل سی آکھیا اے حسین کھالو دے بوئے تے کھلو گے پوکھے آ رہن دیاں جاچا سکھ لے پوکھے آ رہے کہ قرآن پرن دیاں جاچا سکھ لے تے میرے عثمان قرآن پڑھ دے اونگ دیئے تے سر قرآن نہ لگ دائے تے اونگ وچ ویندے نے میرے آقا تشریف لے آ رہے نے سجے ابو بکر تے کھبے عمر تے میرے آقا علیہ السلام فرماندے نے عثمان پیارے بڑے دن ہو گئے نے تیرا انتظار کر دیا آج جیرا روزہ رکھے آئی ہوزے کو سرتے آئی کٹے افطار کرانگے آنکھ کھلی میرے عثمان قرآن کھول دینے الف لام میم تو شروع کر دینے تے میرے عثمان پہنچ دینے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ صِبْغَةَ اللَّهِ وَمَنْ أَحْسَنُ مِنَ اللَّهِ صِبْغَةً وَنَحْنُ لَهُ عَابِدُونَ ادھر ایک ظالم چھت پار دے اندر انہیں چھال ماری انہیں لوئے دی لٹھ میرے عثمان دے سر دے اندر ماری خون دا فوارہ نکلیا دے قرآن دیا ورگیاں تے ڈگا ایک ظالم اگے ودیا انہیں تلوار ماری میرے عثمان دے داند شہید ہو گئے تے خون دا فوارہ نکلیا تے قرآن دیا اینا ایتا تے ڈگا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ صِبْغَةَ اللَّهِ وَمَنْ أَحْسَنُ مِنَ اللَّهِ صِبْغَةً وَنَحْنُ لَهُ عَابِدُونَ ادھرو کنانا بن بشیر اگے ودیا کھنجر مار دے سینے تے چر کے میرے عثمان دے آخری سانے تے میرے عثمان پر دینے سبحان ربی العظیم بیوی اگے ودی ظالمہ نے انجے تلوار ماری ہاتھ دیاں تین انگلاں کٹیاں گئیاں پھر اگے ہاتھ گیتا انگوٹھا کٹے آگیا خامد دے اتے ڈگ پائیاں اینا بلوائیاں سپائیاں نے اینا ٹھوڑے مار کے تے حضرت امیر المومنین دی بیوی نو پرا سٹیا توبہ اللہ میری توبہ 3 دن ننگ گئے ایک
کفن ہی نہیں دین دین دے غسل ہی نہیں دین دین دے ادھروں کو نکل دیا نے حبیبہ رضی اللہ تعالی عنہا دیا نے او بلوائیو سپائیو او کوفیو میں نبی دیا زواج تو آڈے خلاف اعلان جنگ کرنوا سے باہر نکل لگیاں انہوں کو شرم آئی انہوں کو جہایا آئی کہن لگے ہاں ہاں ٹھیک ہے اسی دفن کرن دی اجازت دینے آ لیکن دن دے ٹیم جنازہ بھی ہو سکدا پروانیوں قرآن دیو 44 لاکھ مربع میل دا مالک 1000 دے قریب اونٹتے کورے دین والا مسجد نبوی دی جگہ خریدن والا اشرفیاں دین والا نبی دا دورہ دماد لیکن جنازہ دن چ اٹھان دی اجازت نہیں اماں جی آندیاں نے ایک نے دروازہ کھڑکایا میں آکھیا کوئی ویکھن آیا لاش ویکھن آیا اس ظالم نے آکے چہرے تو کپڑا اتار کے شہید عثمان دے چہرے تے تھپڑ مار دیتا توبہ اللہ میری توبہ صحابہ کرام مندے نے اسی مدینے چ پھر ویکھیا ایک بندے دے ہاتھ بھی کٹے او دیاں باواں بھی کٹیاں اکھاں نکلیاں نے تے مدینے دیکھ چونک چ پہ آئے پوچھن والے پوچھیا تو کونے آندے ہم نے او بد نصیبہ جن نے عثمان نو تمانچہ مارے آسی آج دنیا تے سزا پہ مل دیئے آخرت وچ پتہ نہیں کیری سزا ملنی ہے پروانے او قرآن دیو او ناکھے رات دی طریقی چھ جنازہ اٹھے گا پروانے او قرآن دیو ایتھے دوسی لوگاں دے جنازے ویکھے علامہ ظہیر رحمت اللہ علیہ دا غائبانہ جنازہ ویکھیا یزدانی شہید رحمت اللہ علیہ دا جنازہ ویکھیا شیخ القرآن رحمت اللہ علیہ دا جنازہ ویکھیا عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ دا جنازہ ویکھیا اے تے ساڑھے ولیاں دے جنازے نے لوکاں دے جنازے بھی ویندے ہو کتے پھلاں دیاں پتیاں کتے گلاب دیاں پتیاں کتے ارکے کتے مشکے کتے گلاب نے اے سٹے جاندے نے لیکن عثمان ڈا مظلوم ہے کہ جی دے جنازے تے بھی چھتا تو کھلو کے پتھر پہ مار دینے عثمان دے جنازے تے پتھر پہ مار دینے تے پروانے او قرآن دیو ہویا کی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو رات دی طریقی دے اندر دفن کر دیتا گیا پروانے او قرآن دیو آؤ تو انو ایک اور شہید وکھاواں تے اپنی بات نو ختم کرا ایدہ نام حضرت حسین رضی اللہ تعالی عنہ جنہاں کربلا دے میدان دے اندر شہید کر دیتا گیا پروانے او قرآن دے او کون حسین میرے آقا علیہ السلام دے نواس حسین کون حسین حضرت علی دے بیٹے حسین کون حسین حضرت فاطمہ دے لال حسین کون حسین جنت دے نوجوانہ دے سردار حسین کون حسین اہل حدیثہ دے دل دا چین تے قرار حسین پھر میں کیوں نہ کہاں حسین ابن علی سونا فاطمہ دلالے رب انو شان دیتا برائی کمالے جنہوں حضرت حسین نال پیارے کہے سبحان اللہ حسین ابن علی سونا فاطمہ دلالے
رب نو شان دیتا برائی کمالے بدر منیر نو موڈے آتے چام دے منہ متھا چم دے نالے سینے نال لام دے بدر منیر اونو موڈے آتے چام دے سونے وال ویکھ کے صحابہ مسکرام دے سرکار برے راضی ہندے ویکھ کے جمالے رب نو شان دیتا برائی کمالے تے فرماندے کی نے نواسائے رسول ساڑے دلاں دا سکونے اسلام دی عزت نالے دین دا ستونے نواسائے رسول ساڑے دلاں دا سکونے کربلا وچ ڈھلیا اس بے گناہ دا خونے وہابی کرے گستاخی ساڑی کی مجالے رب نو شان دیتا برائی کمالے پروانے ہو قرآن دے ہو جس طرح صحابہ کرام نے اپنا تن من دن اللہ تے او دے رسول تو قربان کر دیتا اسے نقش قدم تے چل دیا ہویا میرے قائد علامہ ظہیر رحمت اللہ علیہ میرے قائد یزدانی شہید رحمت اللہ علیہ میرے قائد خان نجیب شہید رحمت اللہ علیہ نے 23 مارچ 1987 دے اندر قلعہ لچمن سنگھ دے اندر اپنی جانا قربان کر دیتیاں اور آج میں اعلان کر دینا چاہنا ہاں کہ اسی بھی اپنے قائدین دے نقش قدم تے چل دیا ہویا اپنا تن من دن دے قربان کر دوانگے لیکن کتاب و سنت تے آج نہیں آن دوانگے انشاءاللہ اور بولو او بولو جانا قربان کرن واسطے تیار ہو دوویں ہاتھ اٹھا کے گج کے اسلام دی سر بلندی واسطے جانا قربان کرن واسطے تیار ہو آواز نہیں آئی گج کے بولو جانا قربان کرن واسطے تیار ہو جناب حافظ عبدالرؤف یزدانی صاحب قریب ہی آ گئے نے اور ایک فرمائش ہے کہ شان صحابہ دے عنوان دے شعر سناؤ قریب ہی آ گیا نا شیخ صاحب ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان و علی جنہوں صحابہ کرام نال پیار او بولے جنہوں نہیں پیار او نہ بولے ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان و علی صدیق عمر عثمان و علی ایک میرے نبی دا ہم سفر سونا عائشہ دا بابا ابو بکر ایک میرے نبی دا ہم سفر سونا عائشہ دا بابا ابو بکر جیرا پھر گیا نبی نال گلی گلی صدیق عمر عثمان و علی
صدیق عمر عثمان و علی، صدیق عمر عثمان و علی، ایک میرے نبی دا یار پیارا، جیدہ نا سن کمبدا کفر سی سارا، ایک میرے نبی دا یار پیارا، جیدہ نا سن کمبدا کفر سی سارا، سونا عمر بہادر رب دا ولی، صدیق عمر عثمان و علی، صدیق عمر عثمان و علی، ایک شرم و حیا دا نسب العین، عثمان پیارا ذوالنورین، بیعت کی تھی جس دی سونے علی، صدیق عمر عثمان و علی، صدیق عمر عثمان و علی، صدیق عمر عثمان و علی، ایک حیدر صفدر شیر خدا، جنوں لقب بھی ملیا اسد اللہ، ایک حیدر صفدر شیر خدا، جنوں لقب بھی ملیا اسد اللہ، علی رب دا ولی نال شیر جلی، صدیق عمر عثمان و علی، صدیق عمر عثمان و علی، صدیق عمر عثمان و علی، ہر کوئی فدا ہے بین دیکھے، دیدار کا عالم کیا ہوگا، دیدار کا عالم تو سا کہنا ہے کیا ہوگا، دیدار کا عالم، دیدار کا عالم، دیدار کا عالم، سارے بولو ذرا، دیدار کا عالم، دیدار کا عالم کیا ہوگا، جب زلف کا ذکر ہے قرآن ہمیں، رخسار کا عالم کیا ہوگا، جس وقت تے خدمت میں ان کی ابو بکر عمر عثمان و علی، جس وقت تے خدمت میں ان کی ابو بکر عمر عثمان و علی، اس وقت رسول اکرم کے دربار کا عالم کیا ہوگا، گج کے بولو، دیدار کا عالم کیا ہوگا، جب زلف کا ذکر ہے قرآن ہمیں، رخسار کا عالم کیا ہوگا، ایک سمت علی ایک سمت عمر، ابو بکر ادھر عثمان ادھر، ایک سمت علی ایک سمت عمر، ابو بکر ادھر عثمان ادھر، ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا، جب زلف کا ذکر ہے قرآن ہمیں، رخسار کا عالم کیا ہوگا، کھائی ہے قسم خود قرآن نے اصحاب کے دور تے گوروں کی، اصحاب کا جب یہ عالم ہے، سرکار کا عالم کیا ہوگا، جب زلف کا ذکر ہے قرآن ہمیں، رخسار کا عالم کیا ہوگا، مسلمان ہر جادو مچا دے، شان صحابہ زندہ باد، شان صحابہ تسی کہنا ہے زندہ باد، دو ہی ہاتھ اٹھا کے، شان صحابہ گاج کے بولو، شان صحابہ، جیرا نہ بولے گا میں سمجھا گاؤ صحابہ دا دشمن ہے، دو ہی ہاتھ اٹھا کے کہنا ہے، شان صحابہ،
شان صحابہ زندہ آباد دنیا کو اعلان سنا دے شان صحابہ زندہ آباد چاند نبی اصحاب ہے تارے جگمگ جگمگ روشن سارے چاند نبی اصحاب ہے تارے جگمگ جگمگ روشن سارے ظلم کے اندھیرے ان سے مٹا دے شان صحابہ زندہ باد دو وہی ہاتھ اٹھا کے شان صحابہ زندہ آباد دنیا کو اعلان سنا دے شان صحابہ زندہ آباد ان کی سیرت کو اپنا کر جذبوں میں ایمان جگا کر ان کی سیرت کو اپنا کر جذبوں میں ایمان جگا کر جلتوں کو تو اور جلا دے شان صحابہ زندہ آباد دنیا کو اعلان سنا دے شان صحابہ زندہ آباد حب نبی ان کا سرمایہ پیار میں تن من دن لٹایا تو بھی ان پر جان لٹا دے شان صحابہ زندہ آباد دنیا کو اعلان سنا دے شان صحابہ زندہ آباد یار نبی کے ہم کو پیارے شام و سحر یزدانی پکارے یار نبی کے ہم کو پیارے شام و سحر یزدانی پکارے جوم کے نعرہ اب تو لگا دے شان صحابہ دو بھئی ہاتھ اٹھا کے شان صحابہ عظمت صحابہ شان صحابہ ماشاءاللہ حضرت مولانا عبدالرؤف یزدانی صاحب ماشاءاللہ تشریف ماشاءاللہ عبدالرؤف یزدانی صاحب ماشاءاللہ تشریف لے آئے نے انشاءاللہ تفصیلی گفتگو ہوئے گی ایک اور فرمائش ہے کہ قاری عبدالحفیظ صاحب دی طرز ویچ قرآن سناؤ نون والقلم وما یسترون کہو سبحان اللہ نون والقلم وما یسترون مال تبی نعمتی ربی کا بھی مجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ کاش میں تیرے گھر کا کچا راستہ ہوتا کہو سبحان اللہ کاش میں تیرے گھر کا کچا راستہ ہوتا تیرا قدم منور میرے سینہ پہ پڑا ہوتا اور تیری ختم نبوت کے لیے کوئی مجھے ٹکڑے ٹکڑے کرتا اور میری سانس کا ہر حصہ میرے خون کا ہر قطرہ تیرا نام بولتا ہوتا کاش میں تیرے گھر کا کچا راستہ ہوتا